عظیم نعت خان جناب محترم قاری عبدالوحید ربانی صاحب تشریف آوری ہوئے، مختصر کلام ہوئے گا، انشاءاللہ بڑا جاندار ہوئے گا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ استاد محترم حافظ عبدالباسط شیخوپوری صاحب اللہ پاک نے صحت تندرستی عطا فرمائے۔ گڈی جے بہن لگے سے میں اتار لیا، میں کہ استاد جی تواڈے تو بنا نظم نہیں پڑھنی، توجہ کرنا ذرا۔ پہلا نمبر صدیق اکبر دا، پہلا نمبر صدیق اکبر دا، جو امام علی حیدر دا، جو امام علی حیدر دا، بیعت کر کے علی نے دسا چھوڑے رضی اللہ تعالیٰ عنہ۔ پہلا نمبر صدیق اکبر دا، پہلا نمبر صدیق اکبر دا، جو امام علی حیدر دا، بیعت کر کے علی نے دسا چھوڑیا، فیصلہ علی نے سنا چھوڑیا، فیصلہ علی نے سنا چھوڑیا۔ دوجا عمر فاروق کے آیا، دوجا عمر فاروق کے آیا، جن کافرانو تڑپایا، دوجا عمر فاروق کے آیا، جن کافرانو تڑپایا، در کعبے دا جس نے خدا چھوڑے، فیصلہ علی نے سنا چھوڑے۔ تے جگنی عثمان پیارا، تے جگنی عثمان پیارا ہے، آقا دا راج دلارا، تے جگنی عثمان پیارا، آقا دا راج دلارا۔ مال و زر جس نے دین تو لٹا چھوڑے، فیصلہ علی نے سنا چھوڑے۔ آقا دا ویر علی ہے، آقا دا ویر علی ہے، ساڈا تے پیر علی ہے، در خیبر دا جس نے اڑا چھوڑے، فیصلہ علی نے سنا چھوڑے۔ دو جملے تے میرا سلائے، او کوئی جلدا تے جلے میں جلاواں گا۔ شیر پنجاب حضرت مولانا منظور صاحب اللہ پاک سے تندرستیاں عطا فرمائے، میرے استاد محترم حافظ عبدالباسط صاحب اللہ سے تندرستیاں عطا فرمائے۔ بھائی ابو بکر شیخوپوری صاحب بن حافظ عبدالباسط شیخوپوری صاحب توجہ فرما دے جانا، او کوئی جلدا تے جلے میں جلاواں گا، او کوئی جلدا تے جلے میں جلاواں گا، میں تیرے رتبے صحابہ دے سناواں گا، او کوئی جلدا تے جلے میں جلاواں گا، میں تیرے رتبے صحابہ دے سناواں گا، میں تیرے رتبے صحابہ دے سناواں گا، او کوئی پٹدا تے پٹے میں پٹاواں گا، میں تیرے رتبے صحابہ دے سناواں گا، میں تیرے رتبے صحابہ دے سناواں گا۔ او کل بھی سن رلے، او اج بھی نے رلے، او کل بھی سن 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 رلے، او اج بھی نے رلے، او کل بھی سن رلے، او اج بھی نے رلے، او کل بھی سن رلے، او اج بھی نے رلے۔ او شک جڑا کر نال میرے چلے، او شک جڑا کر نال میرے چلے، اج تنوی سا شک جڑا کر نال میرے چلے، او ستے رو دے وچ یار میں وکھاواں گا، میں تیرے رتبے صحابہ دے سناواں گا، او کوئی جلدا تے جلے میں جلاواں گا۔ شیخوپوریاں دا پیغام حافظ عبدالباسط شیخوپوری صاحب انہاں دے ادنے دے شاگرد دا پیغام، او کوئی جلدا تے جلے میں جلاواں گا۔ میرے استاد محترم حافظ عبدالباسط صاحب نے یہ تربیت کی دیئے پتر، جب تک زندہ رہنا ہے صحابہ دی عظمت بیان کرنی ہے، اہل بیت دی عظمت بیان کرنی ہے، اور شیخوپور دی عباسیو امام کائنات دے غلام نبی پاک دے مستانے توجہ کر دے جانا، اور کوئی جلدا تے جلے میں جلاواں گا، میں تیرے رتبے صحابہ دے سناواں گا،
او کل بھی سن رلے او اج بھی نے رلے او کل بھی سن رلے او اج بھی نے رلے او شک جڑا کرے نال میرے چلے او شک جڑا کرے نال میرے چلے او ستے روزے وچ او ستے روزے وچ یار میں وکھاواں گا میں تیرے تے صحابہ دے سناواں گا نعرہ تکبیر عظمت صحابہ شان صحابہ محترم جناب شاعر اسلام عبدالوحید ربانی صاحب سبحان اللہ توجہ کر دے جانا او کوئی جلدا تے جلنے میں جلاواں گا میں تیرے رتبے صحابہ دے سناواں گا میں تیرے رتبے صحابہ دے سناواں گا رب سائیں اونا تے او رب سائیں تیرا دی رب سائیں اونا تے او رب سائیں تیرا دی رب سائیں اونا تے او رب سائیں تیرا دی رب سائیں اونا تے او رب سائیں تیرا دی رب سائیں اللہ کی اور رب سائیں تیرا دی او باقی سب دھوکہ بازی او باقی سب دھوکہ بازی او میں تے کھول کھول او میں تے کھول کھول قرآن چو کھاواں گا میں تیرے رتبے صحابہ دے سناواں گا او کوئی جلدا تے جلنے میں جلاواں گا میں تیرے رتبے صحابہ دے سناواں گا کیوں نہ دے رتبے سنائیے اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا مولا فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیما مولا فرماندے نے اولئک هم الصادقون اولئک هم الراشدون اولئک هم المفلحون